والسلام على حسين المظلوم مظلوم برد کربلا دکھیا شام غریب دیا لٹیا پیڑی دا بھرا بابا میں موت دو ہے پتر تو دیکھ کے میرا لال تین جے پتر کو بھیجن دے راہ دے نہیں ہوندے میرا لال جڑا تین توڑن نے میری دین مکو کئی بار اکبر اجازت کیتی تے امام نے دتی اج دا محرم دری ہے دو دو جماعت میں ازادار میری پر تھا ماں تے بننا جنا آخری دفعہ آئے نا تے اکس بابا ایک سوال دا جواب دے آواز آنی میرا لال پیو پوچھے کیڑا سوال اکبر دے بابا میں کو دسا تے شہادت اکبر دی سوال میں تے سر چا لو سوال بابا ایک گل دا جواب دے مالی جو باغ لیندن سارے بوٹے پھل چینن جنا نہیں میرا لال کچھ بہت پھل نہیں بھی چاہتے بابا مالیاں دی کیویں نبدی آواز آدھی میرا لال اوکھے بانے سوکھے نے باہ چھڑے
رو رو کیا دے بابا بات اوکھے دے بھام سوکھے نبھا چھوڑائے پیوتر دے لے کیا دے میرا لالا آج ہوں یا تو ضعیف تیل ہویا جوان پیوتر پہ تو منگیا موت اجازت میں دیکھا موت اجازت کی میں دے نہیں بس روانا لے دا دارو سائیں جعفر زمان سائیں لکھ دین اٹھارہ میں دین جمن شاہ ستار لکھ دین اٹھارہ میں دین گھوڑے تے سوار کراویا پتہ کہ اللہ آمے کو ہاتھ چمن لے بات گھوڑے تے سوار کرا دیا تے بات تک اللہ یا میں کو داڑھی چمن دے رو کیا تے ایک بار ارمان ہی ہوئے تھے میرا نانا ڈٹھا دے نا رومن والے دا دارو اللہ گواہ ہے شبیر پتر کو میدان توائے مالک درجہ بلند کرے بابا عاشق حسین شاہ لوٹیاں والے مرتضی عاشق دے والد او پڑھتے ہوندے ہیں شبیر اچھے جائے ٹپے تے بہ کے پتر دی جنگ دیکھنا شروع کیتی ہے رومن والا دادار اکبر سجے حملہ کریا تھا کہ اللہ اکبر شبیر اکھیا شاباش میرا لیک بچڑا اکبر کبھی حملہ کریا تھا کہ اللہ اکبر شاباش میرا کسا بچڑا ہوے زادار راہ محرم دری ہے نہ کرے ہو نہیں سکدا رون والے دادار اچانک اکبر اکھے بابا میرا چھکڑی سلام پہلے تے دا بیٹھا ہن زمین تے ہاتھ مار کے تے کتل تے مری دید مٹ گئی ہے واہ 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 کیا بات ہے در رومن دی رو رو کیا تھا میرا لال کی تلک ہے میری دید بک گئی ہے بس بھین صدا حسین میں اکبر کو ملنا ہے حسین فرمایا کائنات غریب سمجھے کئی سمجھے علیہ میں تیرا بھیرا ہوں تو تجان دی میں علی دا پتران میرے بھی چلی دا خونے میں امام آ کہنا دیا نظم میں حسین دے ہاتھ چن بات اپیا کرین ان تک جیندہ میں لیسا رومن علی دا دارا شبیر ترپی ہے فقیر سامنے ہے جا موت ماتم کر کے بدا دا ہائے جوان ہائے جوان رومن اتنا تین جتنا شام علی چاسی ہر علی دار مقران دے سی میری عقیدت تے مسائب پنی ہوئی خیرات تے دیکھ میرے علی پاسے اللہ گواہ ہے شبیر آکے کوئی جوان مرائی ودا ہے ادھے میدہ نا سیدہ دے روندہ کیوں ہے ادھے جیندہ ہا ہا بہنشا جیندہ ہا ہا بہنشا کیا بات سر تے ماتم کرن لے ازادارو میں لکھوریا کرنا کر جو ہاں آواز آن دیئے تو کوئی جوان رو کہ ادھے میرا نا جیندہ ہا ہا بہنشا سیدہ دے ہکو میں ادھے گلیندہ ادھے نشانیاں ملا سیدہ دے سمند گھوڑے دے سواس فقیر گل کیتی ہے سمند گھوڑے دے سوار سیدہ دے رکاب نب کے چڑھائیں ادھے گلابی پگ بدی ہوئی ہے سیدہ دے پھوپیاں بنائیں لیا رہی ہیں فقیر موں تے ماتم کر کے ادھے گل ساریاں رل دی ہیں سونی مس پہی لاندی ہے تے موں تے نقاب ہے سیدہ دے ہیک گل کر ہیک آکھ مس پہی لاندی ہے ہیک آکھ موں تے نقاب جیدہ مس لاندی تے کیویں رٹی ہے جیدہ موں تے نقاب ہے موں تے ماتم کر کے ادھے نواق ایک غریب پیو دا پترائی میرے پاس جن کریں گا ہویا گزرے ہاتھ چھ نو دی لائٹ نکلی ہے جیدہ اسمان نال تکر کر دی ہے میرا شوق ہوتا ہے جیدہ ہاتھ اتنا سونے رب جانے آپ کتنا سونوں سی میں حکل ماری ہے جوان دے واسطے ہک دفعہ دیدار کرا ہوئے ازادار دا محرم دری ہے نہ کرے آدھے گیا شریف آکے امیر پیو دا پتر آئی گون تو نقابی ہتیں گائے اکاں وقت دی آئین میرے نیڑے ہیں میں کہ دیوان روندہ کیوں ہے میرے دیکھ کیا تھا راج راج دیکھ ہی نہ دیکھا نہ لی مدینہ رہ گئے راج درج دیکھ جیدے دیکھا نہ لی اٹھ تو اکھی لپی ہے جیڑی آدھے اکبر آج دا سیر پاہمے مین کو ضرور بلاویں امام فرمایا میں دے ادھے تیرے تمہیں رس پیاں سیدہ دے کہ زمانہ ودہ مرین دے تو کیوں رس پیاں این یہ وقتا شبیر اکھے کیوں رس پیاں فقیر اندھو دیکھ کیا دے ایدہ سونہ جوان مرائی تے اپنی جان بچائیے سیدہ دے کیا کر رہا نانے دا دین جو نہ بچ دا نانے دے دین دا نہ مانا قدمہ تے اٹھلا کیا دے نانے دے دین دا دے تو کیوں حسین ہے سیدہ دے پچھا دو لوگ میری امہینی نال ہے واہ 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 کوشش کر جی مکان دے سکتا ہے پا رون لگا دا فقیر کو نال لا کے پتر دے کورا بیٹھے اکل مار گیا دا اکبارا بابا ملانا ہی آواز دیا دے بابا I'm gonna go to the
ختم کر دے تیرے مذہب چاہے رو I'm not a true guy.